تے اللہ اکبر کبیرہ، اچھی بولو اللہ اکبر کبیرہ۔ اللہ دے بندے ذرا غور کرنا، اس قوم نے جدو عاجزی تے انکساری دے نال مسکینی دی حالت دے اندر چٹیل میدان دے اندر رو رو کے رب دی بارگاہ دے اندر فریاداں کیتیاں نے، اللہ سونے نو منایا ہے، اللہ تیرے نبی تے اسا ایمان لے آنے حضرت یونس علیہ السلام تے اسا ایمان لے آنے جو انہوں نے فرمایا بالکل حق تے سچ فرمایا ہے، اے اللہ سونے اسا ایمان لے آئے سانو معاف کر دے، خالی انہاں دے بچے نہیں روئے سن، خالی انہاں دی بیویاں نہیں روئیاں سن، خالی انہاں دے مرد نہیں روئے سن، انہاں دی بھیڈاں بھی رون لگ پئیاں سن، انہاں دے پرندے بھی انجی جناب والا رون لگ پئے سن، انہاں دے بچے جڑے جانوراں دے سن وہ بھی رون لگ پئے سن، اللہ دی بارگاہ دے اندر فریاد کر لگ پئے سن، تا رب نے فرمایا لے تواڈے تو عذاب چا دتا ہے، تاں تواڈے تو عذاب چاہ دیتا ہے۔ پتہ لگا رب دے عذاب نو ایک ایمان لے آنا ختم کرتا ہے، دوسرا عاجزی تے انکساری نال توبہ کرنا ختم کرتا ہے۔ حافظ جلندری بولے نے آپ فرماتے ہیں یہ غفلت کیوں ہے اے خاموشی عزلتی کے صدائی، یہ غفلت کیوں ہے اے خاموشی عزلت کے صدائی، ملا ہے درگاہ حق سے تجھے سامان گویائی، واندا ہے تینو حق بولن دا سامان ملیا ہے، درگاہ حق اللہ دی بارگاہ دے وچوں تینو بولن دی طاقت ملی ہے، حق بول دے قوم نو دس اے اللہ دے بندیو آ حق دا راہ وے، آ باطل دا راہ وے، آ سچ دا راہ وے، انج رب بندہ اتنے ناراض ہو جاندا ہے، آ کم کریے تے قوم یونس وانگو آباد ہو جاندا ہے۔ ہن توجہ کرنا، رب نے اس قوم تے عذاب چا لیا، عذاب چا لیا، انہاں نوں زندگی دا مڑ موقع دے دتا، ہاں جی ٹائم مل گیا، اندے تو ایک نقطہ ہے ملیا، جڑی قوم توبہ کر دی ہے معافی منگ دی ہے اللہ انہاں نوں لمبی زندگی بھی دے دیندا ہے، لمبی زندگی بھی، قوم یونس نوں ہور موقع مل گیا، وقت مل گیا، وہ اللہ دے بندیاں تینوں رب نے وقت دیتا ہے، موقع دیتا ہے، معافی منگ، توبہ کر، عاجزی تے انکساری نال اللہ دی بارگاہ دے اندر روزانہ سانجرے اٹھ کے روزہ رکھ کے تہجد ویلے مسجد اندر آ کے جھک گیا کر، ہاں جی لوگ لکا کے اللہ کو معافی منگیا کر، رب دی رحمت اس وقت بڑی جوش میں چھندی ہے، اس وقت بڑی، ہاں جی اس قوم نو موقع مل گیا، ہاں جی ایک پہلی آیت دا مفہوم تیرے سامنے بیان کیتا، حضرت یونس علیہ السلام دا اس تو اگے واقعہ بیان کیتا ہے، جدو ناراض ہو کے اپنی قوم تو رس گئے، یونس علیہ السلام سمندر دی طرف چلے جاندے نے، اس دی حقیقت نو اللہ سورہ انبیاء آیت نمبر 80 تے 87 دے اندر بیان پہ کردا ہے، 17واں پارہ سورہ انبیاء، اللہ فرماندا ہے وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ اللہ سچا فرماندا وَظَنُّونِ إِذْ ذَهَبَ، اور یاد کرو ذنون نو یعنی حضرت یونس بن متا نو، یونس بن متا نو اللہ فرماندا یاد کرو اذهبا مغاضبا،
جدو غصے نال بریج کے غصے نال بریج کے رس کے چل پیندا ہے پتہ لگا دین دی مخالفت تے ناراض ہونا نبیوں دا طریقہ ہے ہاں جی آپ کو صرف اتنا بے جا کم ہویا آپ نے برداشت نہیں کیتا کہ پہلے رب دا امر آ لوے رب کی حکم فرماندا ہے پھر عمل کران گے آپ نے رب دے حکم دا انتظار نہ کیتا ہاں جی اس تو پہلے ہی چلے گئے ناراض ہو کے ہن اللہ تعالیٰ نے انہاں نو اس دی جناب والا متبادل ایک فکر دعانا سی رب نے آپ نو فکر کیویں دعائی کہ میرے نبی تو میرے حکم دا انتظار کیوں نہیں کیتا کم از کم میرے حکم دا انتظار تا کر لیندا یہ قوم نہیں منی ایمان لے آئی اس حقیقت نو جب غصے نال بھری کے چلے نے فظننا ان نقدر علیہ انہوں نے اپنے گمان دے اندر سوچیا خیال کیتا کہ انج کراں گا ہو سکتا ہے یا قوم ایمان لے آوے یا تباہ و برباد ہو جاوے انہوں نے عمل کیتا اللہ سبحانہ فرماندا ہے اللہ نقدر علیہ اساں نے انہاں دے اوتے تنگی نہیں کیتی حضرت یونس علیہ السلام تے تنگی نہیں کیتی صرف اللہ سونے نے انہاں نو اے فرمایا اے میرے پیغمبر سچا تو ہی ہے حق سچ تے تو ہی ہے پر میرے حکم دا انتظار کیوں نہیں کیتا